کی نے مکہ دے لشکر دا حال دیکھن واسطے بھیجیا سی۔ ایک تے میں بتا دیتا ہے اج حضرت سعید بن زید، دوسرے صحابیاں دا ذکر میں پیچھے کر چکے ہاں، اوی اشرا مبشرہ دے اندروں نے، لیکن بدر دی لڑائی دے اندر وہ لڑے نہیں، لیکن آپ صلی اللہ علیہ وسلم نے انہاں دونوں صحابیاں نو مال غنیمت بھی عطا کیتا ہے، اور جڑا بدر دے صحابہ شریک رہن والے انہاں نو ثواب ملے، اللہ دے پیغمبر نے اودی بشارت بھی سنائی ہے۔ انہیں جناب سعید بن زید کمال دے انسان سن۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے پنوجے حضرت سعید بن زید آپ دی سگی بہن سیدہ فاطمہ جنہ دی کنیت ام جمیل ہے، انہاں دے خامند نے، دونوں خامند بیوی نے اسلام دے واسطے بہت